ماؤں کی شان اس لیے کہ حضرت غازی علم الدین نے اپنی آخری وصیت کی تھی. آخری وصیت یہ کی تھی بھائی جو بھی مجھے ملنے آئے گا وہ روئے گا نہیں. سارے رشتہ دار ملنے آئے, غازی صاحب کی بھابیاں, بھائی, رشتہ دار, ماموں, خالہ, پھوپھیاں ساری ملنے آئی نا, مل کے چلی گئیں. جب غازی صاحب کی والدہ کی باری آئی نا تو غازی صاحب کی والدہ رو پڑی. مائیں تو پھر مائیں ہوتی ہیں. غازی صاحب غازی علم الدین کی آخری ملاقات میں میاں والی جیل میں آپ کی والدہ رو پڑی تو غازی صاحب نے بڑے مسکرا کر اپنی والدہ کو کہا کہ ماں تو جھلی ہے, تو کیوں روندی ہے؟ بڑے بڑے لوگاں دے پتر بخار چڑھے ہونا مر گئے ہونے, کوئی ڈوب کے مر گئے ہونے, کوئی اگ وچ جل کے مر گئے ہونے, کوئی ایکسیڈنٹ نہ مر گئے ہونے, کوئی چھت تو گر کے مر گئے ہونے, پتہ نہیں کیڑی کیڑی حادثاتیاں موت تے مر گئے ہونے. لیکن غازی تیرا پتر غازی علم الدین حضور دے نا تے جان دے رہا. قیامت تک جدوں میرا نا آئے گا نا تے لوگ اس ماں نو ہی سلام کرن گے جس نے علم الدین پیدا کیتا سی. آج اسی پوری میں ہے تقریباً صدی ہونے والی 1929 تے 1923 شروع ہو گیا نا, تقریباً 6 سال کم 94 سال بعد بھی اس ماں نو سلام کر رہے ہیں جس نے علم الدین پیدا کیتا. اور یہ یاد رکھنا لوگ کہندے نا جناب این اقبال کہندا میرا جڑا عشق رسول ہے وہ مینوں اپنی ماں دی گود وچوں ملیا. ہاں, اور حضرت امام احمد بن حنبل اپنی مسند تے جلوہ گرن ایک عورت پردے وچوں سوال کرنا ہے, جس طرح پردے لگے پچھو ایک عورت نے سوال کیتا, انہوں نے کہا امام صاحب ایک مسئلہ پوچھنا امام احمد بن حنبل کو. اور امام احمد بن حنبل او امامن اے علماء بیٹھیں, امام صاحب نو جس وقت کوڑے لگ رہے سن نا جناب, اونٹ تے بن کے ننگی پیٹھ ہوتے کوڑے لگ رہے سن تے زور دا وقت ہویا, امام صاحب نے اس جلاد نو کیا بھی میں تھلے اتارو میں نماز پڑھنی. تے وہ جدو آپ تھلے اترے نا اس وقت دے بڑے بڑے وہ جناب مسلے آ گئے, بڑے بڑے جناب اس وقت دے سرکاری ٹاؤٹ آ گئے, مولوی آ گئے. انہوں نے کہا امام صاحب تو نہیں پتا کہ خون جسم تو بہ جاوے تو وضو باقی نہیں رہندا, تے تہاڈا تا خون بہ رہا, تہاڈی نماز کس طرح ہوئے گی؟ آپ نے جڑا تاریخی جملہ فرمایا جناب عمر نے لگے ہوئے خنجر نہ نماز ادا کی تھی, انہاں دی ہو گئی. فرمایا کوفے دی مسجد جناب مولا کائنات دا خون بہ رہا سی, انہاں دی ہو گئی. احمد بن حنبل بھی انہاں دے رستے ہوتے چل رہا, احمد بن حنبل دی بھی ہو جائے گی. حضرت امام احمد بن حنبل اپنی مسند تے جلوہ گرن, عورت نے پردے تو پچھو آواز دیتی کیا امام صاحب تہاڈے کو مسئلہ پوچھنا؟ امام صاحب نے فرمایا پوچھو. عورت فرمان لگیاں بھئی میں پرانے زمانے عورتاں چرخہ کدیاں سن, سوت کدیاں سن, چرخے ہوتے. انہوں نے کہا جی میں چرخہ کدیاں اپنی چھت ہوتے بہ کے شام دے وقت تے میں اپنا دیا جلاندیاں اپنے پیسیاں دا, وہ دیا جلا کے سوت کت رہی ہوندیاں. اتنی دیر وچ بادشاہ دی سواری تھلے گلی چو گزر دی میرے مین روڈ دے اتوں, انہاں دے اگے گھوڑے ہوتے, انہاں دے جناب خدام سپاہیاں نے مشلاں بلند کیتیاں ہوندیاں. او مشلاں دی روشنی جدو بلند ہوندی تے میرے دیے دی روشنی ہوتے حاوی آ جاندی. اس دوران جڑا میں سوت کدیاں میرے ہوتے حلال ہے یا حرام ہے؟ احمد بن حنبل امام احمد بن حنبل فرماندے میں اپنی مسند ہوتے ہل گیا کہ مسئلہ پوچھنے والی کون ہے. حضرت امام احمد بن حنبل نے عورت نو کیا کہ مائی صاحبہ تسی اپنا تعارف تک کراؤ, تسی کون ہو؟ تے انہوں نے کہا میں بشر حافی دی بہن ہاں. تے امام صاحب نے فرمایا لوگاں واسطے جائز ہو سکدا, دین تہاڈے گھروں آ رہا تہاڈے واسطے جائز نہیں ہو سکدا. اے مسلماناں دی ماواں دی تاریخ ہے, اے مسلماناں دی جناب بیٹیاں دی تاریخ ہے, اور اے مسلماناں دی جناب بچیاں دی تاریخ ہے. اسی اے تہاڈے کو توقع کردے ہاں اپنی پوری امت مسلمہ دی ماواں کولو کہ جناب تسی سانو کوئی اپنی گود وچ پال کے محمد بن قاسم دا غلام دیو گے. اور یہ یاد رکھنا بابا جی دے بارے لوگ گلاں کردے ہیں, اے ساریاں گلاں ٹھیک ہیں, لیکن ماں نو دیکھ کے پتہ لگدا سی بھئی ایندا پتر خادم حسین ہی ہونا چاہیے. ہاں ایندا پتر خادم حسین ہی ہونا چاہیے, جنہاں نے بیعت کردے وقت اپنے پیراں دی بیعت کردے وقت مکھٹ شریف بیعت سن, دنیا تو جان لگیاں آخری دناں چ گفتگو کر دیاں سن. انہاں کیا اینج کر کے نا اپنا پلو چھنڈ کے اینج کر کے کر دیاں سن, اپنی دوپٹے دا پلو چھنڈ کے. انہاں کیا میرے پیراں نے میرے کولو بیعت لیندیاں وقت ایک گل کیتی سی کہ مائی میں تینوں بیعت تا کر رہا, قیامت والے دن حضور دے سامنے مینوں شرمندہ نہ کرنا. تے مائی صاحبہ دنیا تو جان لگیا کچھ دن پہلے کہندیاں سن اپنا پلو چھڑ کے, انہاں کیا میں جا تو دنیا تو رہی ہاں لیکن میرا پیر حضور دے سامنے قیامت والے دن شرمندہ نہیں ہوئے گا. اے اعمال لے کے جا رہی ہیں. ہاں اس واسطے انہاں ماواں دے پتر ہی پھر خادم حسین رضوی. اگر تسی چاہندے ہو تہاڈی اولاد نیک ہوے تے تہاڈیاں سیرتاں تہاڈے پتراں وچ آنیاں اور تہاڈیاں سیرتاں. اقبال کہندا دل سوز سے خالی ہے نگاہ پاک نہیں ہے, اس میں عجب کیا ہے کہ تو بے باک نہیں ہے. پھر اسی کیوں جناب تصور کرنے ہاں کہ ساڈیاں اولاداں فرما بردار نہیں ہیں. جے فرما برداری کرنی تا اج تسی اللہ اور اس دے رسول دی فرما برداری کرو, پھر دیکھو اولاد کس طرح فرما بردار ہوندی. اس میں عجب کیا ہے کہ تو بے باک نہیں ہے. اور اقبال کہندا کیا صوفی و ملا کو خبر میرے جنوں کی, کیا صوفی و ملا کو خبر میرے جنوں کی, ان کا تو سرے دامن بھی ابھی چاک نہیں ہے. بجلی ہوں نظر ہے کوہ بیاباں پہ میری,
ہاں اپنے بچے نو ساری زندگی یہ نہیں سکھانا بھئی پیسے بہتے کما کے لیاؤ اے کر کے لیاؤ. اور یار دنیا تو راضی کوئی بھی نہیں گیا. اتنے حامان تے قارون بھی راضی نہیں گیا, اتنے نمرود تے شداد بھی راضی نہیں گیا. ساری دنیا دے خزانے لٹ کے دنیا تو راضی نہیں گیا. اپنے پتروں نو اے ضرور تربیت کرنا کہ پتر جتھے بھی حق دا ویڑا آوے اتھے امام حسین دی سنت ادا کرنا, حق تے ڈٹ جانا, باویں جو کچھ مرضی ہو جائے, جو کچھ مرضی دینا پوے, امام حسین دی صف وچ کھڑے ہونا, یزید دی صف وچ کدے کھڑے نہ ہونا. اپنے پتراں دی اے تربیت کرنی.